نہ شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں نو ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے اے لے کے آندیاں رحمتاں نے بابا دے رزق وچ برکتاں نے بڑیاں با برکت ہوندیاں نے تے گل بڑی پیاری ہے او حدیثاں دا ترجمہ ہے ماں باپ آن چھڑان گیاں دوزخ آن بچان گیاں ماں باپ آن چھڑان گیاں دوزخ آن بچان گیاں دوزخ تو چھٹکارا ہوندیاں نے جد ڈولی چ بہ کے ٹر جاندیاں بھریا ویڑا سنجا کر جاندیاں جد ڈولی چ بہ کے ٹر جاندیاں بھریا ویڑا سنجا کر جاندیاں ویڑے دی رونق ہوندیاں نے رب دی رحمت ہوندیاں نے تیاں دے پراؤنیاں ہوندیاں نے پیغمبر دے امتی ہون دے باوجود بیٹیاں دے پیدا ہون تے ماتم کر دینے افسوس کر دینے میں انہاں لوگاں نو اج دے اس جمعے دا پیغام پہنچانا چاہنا نمبر 2 جیڑے لوگ اپنیاں بیٹیاں دے حق مار دینے بیٹیاں دی جائیداد ضبط کر دینے اور بیٹیاں دا حق جڑا ہے بیٹیاں دا حق جڑا ہے وہ بیٹیاں نو دیندے نے انہاں لوگاں دے ہاں بھی اج دے جمعے دا پیغام میں انشاءاللہ پہنچانا چاہنا اسلام دے اندر عورت نو اللہ پاک نے ایک بہت بڑا مقام عطا کیتا ہے پیغمبر دے آن تو پہلے عرب دے اندر عورتاں دیاں منڈیاں لگ دیاں سی جس طرح ساڈے موجودہ معاشرے دے اندر ڈنگراں دیاں منڈیاں لگ دیاں نے بکرے تے چھتریاں دیاں منڈیاں لگ دیاں محدثین نے لکھیا ہے کہ اس منڈی دے اندر کوئی اپنی بہن ویچن واسطے آ رہا ہے کوئی اپنی بیٹی فروخت کرنے واسطے آ رہا ہے کوئی اپنی بیوی نو ویچن واسطے آ رہا ہے اس منڈی دے اندر کسے نو تمیز نہیں سی جس طرح ساڈے اس موجودہ معاشرے چ کئی میرے دوست احباب یہ گل کہندے نے بیوی تے پیر دی جُتی ہے پوری آئی ٹھیک نہ آئی لا کے پراں چھوڑ چھڑو میرے بھائیو یہ جاہلانہ اور عرب دے بدواں والی بات ہے بڑی ہی توجہ دے نال کامل استغراق دے نال مکمل یکجہتی دے نال گوڈے چھڈ کے میری ایک ایک بات نو اپنے دماغ دی تختی تے منقش کر کے لے جاؤ اللہ تعالی سانو ساریاں نو قرآن نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے تو میں بات کرنا چاہنا کہ جدوں اسلام آیا ہے پھر اسلام نے بات کہی عورت منڈیاں دا مال نہیں ایک گھر دی زیب و زینت ہے عورت نو پھر اسلام نے مقام دیتا ہے اگر یہ عورت اپنے ماں باپ دے گھر چ پیدا ہوندی ہے یہ ماپیاں دا جگر تے ٹکڑا ہویا کر دیئے جدوں یہ بیٹی جوان ہو جاندی ہے پھر پراواں دی غیرت تے عزت بن جاندی ہے جدوں دی شادی ہو جاندی ہے پھر خاوند دی عزت تے وقار بن جاندی ہے تے شادی تو بعد جدوں اللہ انہوں بیٹی یا بیٹا عطا کر دیندے نے پھر یہی عورت ماں بندی ہے جدوں ماں بن جائے اللہ دے قدماں تھلے اپنی جنت نشاور کر دے میرے بھائیو نبی علیہ السلام دے آن تو پہلے جدے گھر بیٹی پیدا ہوندی سی نا او دے چہرے تے 12 بج جاندے سی انتہائی غصے چ آ جاندا سی اور او دا چہرہ قرآن کہندا سیاہ ہو جاندا سی ذرا قرآن دے مقام وال غور کر لو توجہ فرما لو میں ترجمہ کرنا چاہنا اور بات اگے چلانا چاہنا آمینہ دے لال جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ ہو بہار پیدا ہو جائے صلی اللہ ہو
علیہ وآلہ وسلم وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ جدوں انہاں نوں خوشخبری دتی جاندی کسے بندے نوں بالانسا کہ تیرے گھر اللہ نے بیٹی پیدا کیتی ہے، جدوں بیٹی پیدا ہوندی ظل وجہہ مسودا وہو کظیم، او دا چہرہ جیڑا ہے او کالا سیاہ ہو جاندا تے غصے دے نال بڑا غمگین تے پریشان ہو جاندا۔ یتوارا من القوم من سوء ما بشر بہ، او قوم دے کولوں اپنے آپ نو چھپاندا پھردا، لوکاں دے کولوں اپنے آپ نو لکاندا پھردا۔ کس چیز تو؟ بیٹی دے پیدا ہون دی وجہ تو لوکاں دے کولوں اپنا چہرہ چھپاندا پھردا ہے کہ لوکی کہن گے اے دے کر بیٹی پیدا ہوئی ہے، لوکی مینے دین کے تانے دین گے، اس وجہ تو وہ اپنے چہرے نو لکاندا ہے، اپنے چہرے نو چھپاندا پھردا ہے تے یا ایمسکہو علی ہونن، اس بیٹی نو اپنے گھر چ اپنے کول ٹھہرا لیندا، ام یدسہو فی التراب، یا زمین دے اندر ٹویا کڈ کے اس زندہ بیٹی نو دفن کر دیندا۔ الا ساء ما یحکمون۔ انہاں لوکاں دے ہاں بہت بھڑا فیصلہ سی، بہت برا فیل سی جڑے عرب دے بدو کر دے سن۔ اور میرے بھائیو اجے بھی سمجھ نہیں آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام لگا وا سنان۔ اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِمَا ضَرَبَ لِلرَّحْمَنِ مَثَلًا ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ فرمایا دنیا دے لوگو انہاں نو جدوں بیٹی دی خوشخبری دتی جاندی انہاں دے چہرے سیاہ ہو جاندے، او غم دے اندر پریشانی دے اندر مبتلا ہو جاندے۔ او قرآن میں تیری عظمت تو قربان جاواں، آئیے ذرا غور کیجئے، میرے پیغمبر دے آن تو پہلے دا واقعہ ہے، مسند احمد دی روایت جے، توجہ نہ میری گل نو سن لو۔ ایک نبی دا صحابی ہے، مسجد دی ایک نکر چ بیٹھ کے زارو قطار روئی جاندا ہے، چیخاں مار مار کے روندا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بھئی تیرے کو کیڑا گناہ ہو گیا ہے، کیڑا جرم کر بیٹھا ہے کہ جدی وجہ تو روئی جانا ہے؟ آندا محبوب جی اے گل تسی نہ ہی پوچھو تے چنگی گل۔ فرمایا ہویا کیا؟ ہو سکتا ہے اللہ اس مسئلے دا کوئی حل نکل آئے جس وجہ تو رو رہے ہیں۔ آندا محبوب جی میری بیٹی دے کر، میری بیوی دے کر بچہ پیدا ہون والا سی تے میں سفر تے چلا سا تے میں اپنی بیوی نو اے بات کہنا وا اگر بیٹا پیدا ہویا تے تو رکھ لیں، اگر بیٹی پیدا ہوئی تے انہوں زندہ ہی دفن کر دیں۔ آندا اللہ دے رسول میں اپنی بیوی دے کولوں اے وعدہ لے کے میں سفر سے ٹر جانا وا، میں کچھ سالاں تو بعد واپس آنا وا تے آن کے میں اپنے گھر چ وڑنا تے مینوں نکی جی بچی جیڑی ہے او میرے گھر دے سین دے اندر ٹہل دی نظر آون ڈئی ہے تے میں اللہ دے رسول مینوں پیاری لگدی ہے تے میں اونوں چک کے سینے نہ لانا تے میری بیوی دس دی ہے بیٹی یہ تیرے ابو نے، یہ تیرا باپ ہے، اللہ اکبر۔ تے او بچی آندی ہے بابا بابا کر دیئے، اگے پیچھے دوڑ دیئے۔ محبوب جی میں اس بچی نو چوک کے بازار والے ٹور پینا وا تے مکے دے چوک چ جانا تے اگے بڑے بڑے کافر بے ایمان بیٹھے نے تے مینوں ویکھ کے تے آندے نے بیٹی والا آ گیا ہے، دھی والا آ گیا ہے، کل نو اے دا کوئی جوائی بنے گا، ویکھے نا بیٹی نو کیویں چکی پھردا ہے جویں نے گھر ہی رکھنا ہے۔ سونیا مینوں مینے دیندے نے، تانے دیندے نے، انہاں دے جڑے تانے نے وہ تیر بن بن کے میرے سینے چ وجدے نے۔ محبوبہ جہلیت دا خمار میرے دماغ تے چھایا سی،
گمراہی دا خمار چڑھیا سی تے میں گھر آن کے کئی موڈے تے رکھ لینا یا لوہے دی کدال موڈے تے رکھ لینا تے بچی نو انگل نہ لا لینا تے میں ٹر پینا مکے تو باہر تھوڑا جہا ہٹاواں جنگل دی طرف تے او بچی مینوں آندی ہے محبوب جی آندی ابو کیڑے بازار لے کے چلے ہو کیڑے شہر لے کے چلے ہو ابو جی کتھے لے کے چلے ہو محبوبہ میں چپ کر کے ٹردا جا رہا ہاں تے باہر جا کے جتھے کوئی بندہ نہیں کوئی فرد و بشر نہیں اوتھے جا کے میں ٹویا کڈنا شروع کر دینا وا بچی آندی ابو جی اے گڑا کدے واسطے کڈ دیو پے اے ٹویا کدے واسطے کڈ دیو پے محبوبہ میرے دل چ کوئی نرمی نہیں آوندی ٹویا مکمل ہو جاندا ہے تے میری جیڑی بیٹی ہے اپنی چنی دے نال میرے پیر صاف کر دیے سونیا میرے ہاتھ صاف کر دیے میرا چہرہ صاف کر دیے محبوبہ میرا دل لوہے دا بن گیا مینوں او دے نکے نکے ہاتھ بھی پسند نہیں مینوں او دی اے ادا بھی پسند نہیں محبوبہ مینوں پوچھ دی ابو اے گڑا کدے واسطے کڈیا ہے محبوبہ میں نو چک کے تے ٹوئے چ سٹ دینا وا تے میری بیٹی آندی ابو میرا قصور تے دسو کی ہے میرا جرم تے دسو کی ہے ابو میں وعدہ کرنی ہاں تیرے کولو کپڑا نہیں منگاں گی تیرے کولو جُتی دا سوال نہیں کراں گی ابو میں تیرے کولو کسے چیز دا سوال نہیں کراں گی ابو میں کسے چیز دا مطالبہ نہیں کراں گی محبوبہ میں ٹپ پر پر کے مٹی دے ٹوئے چ سٹنے شروع کر دینا وا تے بچی اینڈ تے الفاظ آندی ہے ابو قیامت دا دن ہوئے گا تیرا گریبان ہوئے گا تے اللہ دی عدالت دے اندر میرا ہاتھ ہوئے گا میں تیرے کولو گن گن کے سارے بدلے للاں گی محبوب جی قرآن نازل ہویا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ محبوبہ قیامت نو دس کی جواب دے گا تو اپنی بیٹی نو بغیر گناہ تو قتل کیتا سی دس نے تیرا قصور کی کیتا ہے تیرا جرم کی کیتا ہے محبوب جی اے تا میریاں چیخاں کٹ دیندیاں نے میرے کولو رہا نہیں جاندا میں زارو قطار رونا وا مینوں اس بچی دے الفاظ اج بھی یاد اوندے نے تے میں کہنا او ظالما دس ہن اونوں قیامت دے دن جواب کی دے گا نہ میں روواں نہ میں پیسہ منگا تے نہ تیرے کول آواں نہ میں رواں نہ میں پیسہ منگا تے نہ تیرے کول آواں مینوں چھڈ کے نہ جائیں ابا میں تے روندی روندی مر جاواں جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے ابا لب لوانگی تینو اوتھے تے لے لانگی بدرے سارے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے او میرے یارا اے تے اودوں دا واقعہ جدوں تو کلمہ نہیں سی پڑھیا ان الاسلام یہدم ما کان قبلہ جدوں تا تو کلمہ پڑھ لیا ہے رب نے تیرے پہلے جرماں تے معافیاں دے قلم پھیر دتے نے میرے بھائی اج بھی او جراثیم ساڈے معاشرے چ موجود نے حضرت امام احمد ابن حنبل قید رحمت اللہ علیہ فرمایا کردے سن جدو بیٹی پیدا ہوندی نا تے اپنی زبان چو کہنا اپنے بیٹے صالح انہاں دے بیان کردے نے کہ جدو اللہ نے انہاں نو بیٹیاں عطا کیتیاں پوتیاں تے آندے نے الانبیاء کانوا آبائے بناتن بیٹے انبیاء نو بھی اللہ نے بیٹیاں دا باپ بنایا صرف تینوں ہی نہیں بنایا اور میرے بھائی اللہ دے ہاں بیٹی دا مقام کن ہے کہ جدو تذکرہ کرن دا وقت آیا رب نے پہلو بیٹیاں دا تذکرہ کیتا ہے اللہ نو بھی بیٹیاں پسند نے بیٹی رحمت ہے تے بیٹا نعمت ہے رحمت دا حساب نہیں ہونا نعمت دا حساب ہونا ہے ذرا غور کیجئے نا توجہ میرے وال اللہ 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 بیان نہیں کر رہے فرمایا یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور
اللہ آندا ہے تھانوں نریاں بیٹیاں، بیٹیاں دا تذکرہ ویکھو رب نے پہلو کیتا ہے، بیٹیاں دا تذکرہ بعد چ کیتا ہے۔ میرے بھائی میں دسنا اے چاہنا وا، آئیے اس تو اگے چلاں۔ یعقوب بن بختان رحمت اللہ علیہ تابعی گزرے نے، آندے نے جدوں اللہ نے مینوں 7 بیٹیاں عطا کیتیاں، اللہ اکبر، بہت بڑے امام نے حضرت امام احمد ابن حنبل آ گئے تے آندے نے یا ابا یوسف، ابو یوسف انہاں دی کنیت سی یعقوب بن بختان دی، آندے نے یا ابا یوسف الانبیاء ابا آباء بناتن، فرمایا پریشان نہیں ہونا، اے اللہ نے تینوں 7 بیٹیاں دتیاں نے، انہاں بیٹیاں دے باپ پہلے انبیاء بھی گزرے نے۔ سبحان اللہ سبحان۔ امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے، آندے نے بیٹی پیدا ہوئے تے ادوں بھی مبارکباد دیو، تے اللہ بیٹا دے پھر بھی مبارکباد دیو۔ ساڈا موجودہ معاشرہ کی ہے، بیٹا پیدا ہوئے تے مٹھائیاں ونڈنے آ، بکرے ذبح کرنے آ، خوشیاں دی انتہا نہیں، تے بیٹی پیدا ہوئے تے ساڈے گھر چ صفے ماتم وچ جاندے۔ اور میں بڑے بڑے لوگ ویکھے نے، پہلی بیٹی پیدا ہوئی ہے برداشت، دوجی ہوئی ہے بیوی نو طلاق دیندا ہے، آندا نکل جا تیرے ول تے بیٹیاں پیدا ہوندیاں۔ مولانا عبد المالک مجاہد صاحب ساڈی جماعت کے بہت بڑے عالم دین نے، جنہاں دا مکتبہ دارالسلام ہے، انہاں دی ایک کتاب میں پڑھنا سا پیا، او دے اندر ایک واقعہ لکھیا ہے، آندے نے ریاض سعودی عرب دا واقعہ ہے، ایک بندے دے گھر بیٹی پیدا ہوئی، پھر بیٹی، 6ویں بیٹی جدو پیدا ہون لگی ہے نا تے اپنی بیوی تے ہر بیٹی دے پیدا ہون تو بعد تشدد کردا ہے، ماردا ہے، اونوں کٹدا ہے۔ اللہ میری توبہ میری توبہ۔ جدو 6ویں بیٹی دی آس لئی کہن لگا ہون بیٹی ہوئی نا تے میں تینوں گھروں کڈ دینا۔ جدو 6ویں بیٹی پیدا ہوئی اپنی بیوی نو کٹدا ہے، دھکے دیندا ہے تے ماردا ماردا اینو رات نو نیند آ جاندی ہے تے خواب دے اندر کی ویندا ہے، اللہ اللہ، خواب دے اندر ویندا ہے اینو فرشتیاں نے بندیاں دو نے پھڑیا ہے، جہنم دے پہلے دروازے تے لے کے جاندے نے تے اے دی بیٹی آ جاندی ہے، وہ جہنم دے دروازے اگے واڑ بن جاندی ہے، دوجے دروازے تے لے کے جاندے نے، پھر جہنم دے دروازے اگے دوجی بیٹی آ جاندی ہے، تیسرے دروازے تے جاندے نے، پھر تیسری بیٹی آ جاندی ہے، چوتھے دروازے تے جاندے نے، چوتھی آ گئی، حتیٰ کہ 6ویں دروازے تے نو جہنم چ سٹن واسطے کھڑے ہے تے اوتھے 6ویں بیٹی آ گئی ہے تے اگوں 7ویں دروازے تے پہنچدا ہے تے اے دی اکھ کھل جاندی ہے، اللہ اکبر کبیرہ، جدو اکھ کھلدی ہے تے اٹھ کے سجدے چ ڈگ پیندا ہے، آندا ہے اللہ مینوں پہلیاں معاف کر دے، مینوں تے اج پتہ لگا ہے جہنم دے 6 دروازیاں تے میریاں 6 بیٹیاں نے جہنم تے جان تو روک دیتا ہے تے اللہ مینوں 7ویں بیٹی بھی دے دے تاکہ میں جہنم دے کولوں بچ جاواں۔ حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دے رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے انہاں دے کول اس طرح کر کے ایک بی بی آندی ہے، یہ بھی مسلم بخاری دی روایت ہے، بی بی دے نال 2 بیٹیاں نے، اماں جی فرماندیاں نے میرے گھر ایک ہی کھجور سی، اور کوئی چیز نہیں سی تے میں ایک کھجور اس بی بی نو دے دینی ہاں، اس بی بی نے اس کھجور دے 2 ٹکڑے کیتے نے، ایک کو دے منہ چ پا دیتی ہے، دوسرا ٹکڑا دوسری، اللہ اکبر، بیٹی دے منہ چ پا دیتا ہے، آپ کچھ نہیں کھادا، ویکھی جا رہی ہے۔ اماں جی فرماندیاں نے میں اے دے منظر نو ویکھ کے میریاں اکھاں آنسواں نہ بھر جاندیاں نے، اللہ اللہ اللہ، اینا پیار کر دیے، اے چلی جاندی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے اوندے نے تے میں کہنی ہاں رب دیا سونیا محبوبا، ایسا ایک بی بی آئی، میرے کوئی کھجور سی، میں انہوں دیتی، انہیں کھجور دے 2 ٹکڑے کر کے ایک بیٹی نو دے دیتی، دوسری بیٹی نو دے دیتی تے جگاں دے پیر فرماندے نے من نبتلی من البنات بشیء فاحسن الیہن کن لہ ستر من النار، فرمایا عائشہ کن کھول کے سن لے، او جڑی اپنیاں بیٹیاں نہ اینا پیار کر دیئے، اللہ بیٹیاں دی وجہ تو ازماندہ ہے، اللہ بندے نو ازماندہ ہے بیٹیاں دے کے، فرمایا اے بیٹیاں جیڑیاں نے قیامت دے دن جہنم دی اگ دے اگے واڑ بن جان گیاں۔
او دھیاں تے ظلم نہ کریا کرو، بیٹیاں دے حق نہ ماریا کرو۔ نبی علیہ السلام فرماندے نے، حضرت عقبہ بن عامر حدیث راوی نے فرمایا لا تکرہ البنات فإنہن المونسات الغالیات، اور بیٹیاں نو ناپسند نہ کریا کرو، بیٹیاں نو ناپسند نہ کرو، بیٹیاں والوں منہ نہ پھیریا کرو۔ جگاں دے پیر فرماندے نے لا تکرہ البنات، بیٹیاں تو منہ نہ پھیرو، بیٹیاں نو برا نہ جانو، بیٹیاں تے ظلم نہ کرو، بیٹیاں دے حق نہ مارو، بیٹیاں دے نال زیادہ پیار کرو، بیٹیاں دی بھی نسبت، کیونکہ بیٹیاں جیڑیاں نے اپنے ماں باپ نہ زیادہ محبت کر دیاں نے۔ نبی علیہ السلام فرماندے نے المونسات الغالیات، اے بیٹیاں پیار کرن والیاں نے، تے آقا فرماندے نے بڑیاں قیمتی چیزاں نے، انہاں نو سنبھال کے رکھیا کرو۔ یہ ہن آقا دیاں کلیئر کٹ حدیثاں نے، اجے بھی سمجھ نہیں آئی تے ایک حدیث اور سن لو۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے من آل جاریتین حتی تبلغ جاء یوم القیامت انا ہوا وزم اصابعہ۔ ادھر میرے وال ویکھو، جیڑا بندہ دو بیٹیاں دی پرورش کردا ہے، دو بیٹیاں نو پالدا ہے، انہاں نو پہناندا ہے، انہاں نو کھلاندا ہے، انہاں دی تربیت کردا ہے، آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا یہ جنت چ میرے نال ایویں ہوئے گا جویں آ دو انگلاں نے۔ اے ویکھو نا انگلاں کوئی فرق ہے جے؟ وہ بولو تے صحیح یار، ہے کوئی فرق؟ اللہ اللہ، اگر نبی دا ساتھ چاہنا ہے، جنت چ نبی دا گوانڈ چاہنا ہے، جنت چ نبی دا قرب چاہنا ہے، تے اپنیاں بیٹیاں دی پرورش کر، بیٹیاں نہ پیار کر۔ ایک صحابی کہنے لگا اللہ رسول جی دی ایک ہوئے، فرمایا ایک دی پرورش کرنے والا بھی جنت چ میرے نال ہی ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اور نبی دے امتیو، نبی دے کول ایک صحابی بیٹھا ہے، ایسا کر کے نا او دا پتر بھی کول ہے، ہاں جی او دا بیٹا بھی کول، بیٹے نے چک چک کے چولی چ باندا ہے تے بچی نیڑے ہوندی تے اونوں پھڑ کے باہر پیچھے کر کے۔ نبی علیہ السلام یہ منظر ویندے نے، آقا نے انہیں جب دو تین دفعہ بیٹی نو پیچھے کیتا، بیٹے نو اگے کیتا، آقا فرماندے نے لگدا تیرے وچوں بدواں عرب دے بدواں دے جراثیم اجے بھی نہیں گئے۔ ظالمہ بیٹی نو پیچھے کرنا ہے تے بیٹے نو چک چک کے چولی چ باننا ہے۔ نبی علیہ السلام دی حدیث بالکل حق تے مبنی ہے، اور جنہ پیار بیٹیاں نو ہوندا جے اتنا پیار بیٹیاں نو نہیں جو ہوندا۔ میں صحیح گل تھانوں دس رہا، میرے 5 بیٹے نے، لیکن مینوں اللہ نے 2 پوتیاں عطا کیتیاں۔ بڑی جڑی ہے وہ ماشاءاللہ 2-2.5 سال دی، میں جدوں آنا ہے وہ اتنا پیار کردی ہے، انہوں وکھری محبت پیار۔ اے بیٹیاں، اے پوتیاں، اے پوتے، اے نواسیاں، انہاں دا وکھرا ہی پیار ہوندا ہے۔ میرے بھائیو، ماں باپ دے دکھ نو پتر برداشت کر لیندے نے، بیٹیاں کو برداشت نہیں ہوتا۔ ایک سچا واقعہ تھانوں لگا سنان، ایک بندہ دنیا تو فوت ہویا، وہ دی مربیاں چ زمین سارا کچھ بیٹیاں نو دے دیتا ہے، ایک بیٹی انہوں کچھ نہیں دیتا۔ ایک بندہ آ گیا، باپ فوت ہویا، انہیں جنازے تے کیا بھی گل مختصر ہے، میں اس وقت تک اس بابے نو دفن نہیں ہون دینا، میں کو 30 لاکھ روپیہ لینا، جب تک یہ قرض نہیں دیو گے۔ بیٹے کنے 6، بیٹی کنی 1، جنہ دے نام زمین الاٹ کیتی سی لکھاں کروڑاں دی، سارے ہی منہ پھیر گئے، کوئی پتر اگے نہیں ہویا۔ تے بیٹی نو گھر چ پتہ لگدا کہ میرے ابو نے فلاں بندے دا 30 لاکھ روپیہ دینا، تے بیٹی جنازگاہ دے اندر ہی آ جاندی ہے، آن کے اپنا زیور دیندی ہے، پیسے دیندی ہے، آندی اللہ والے آ میرے ابو دا جنازہ پڑھن دے، باقی جڑے پیسے رہ گئے نے میں اپنا مکان ویچ کے تینوں وہ بھی دے دیاں گی۔ جنہ پتراں دے نال اینی جائیداد کیتی ہے، انہاں پتراں نوں نہ غیرت آئی نہ شرم آئی، وہ بھی وچ ہی کھلوتے نے، لیکن بیٹی نے آن کے سارا کچھ لا کے دے چھڑیا۔ ہن وہ بندہ کی آندا ہے؟ آندا ہے میں 30 لاکھ بالکل لینا نہیں سی بلکہ تواڈے پیو دا دینا سی۔ تے میں وینا سا پیا بھی کیڑا بندہ کیڑا منڈا ہے
کیڑا بچہ جڑا کہ ہو کے کہے گا میں انہوں حقیقت چو دی اولاد سمجھا؟ تے بیٹیاں نے منہ پھیریا، فرمایا تو اپنے باپ کی بیٹی ہو کے سارا کچھ دین تے تو قربان دین تے مجبور ہو گئی ہے، لہٰذا یہ 30 لاکھ نہ تیرے بھراواں دا نہیں، یہ 30 لاکھ تیرا ہے، یہ تیرے باپ دا میں دینا سی، دی امانت۔ ساڈے موجودہ معاشرے صاحب لا لو کتنے لوگ نے بڑے بڑے حاجی بڑے بڑے نمازی، میں تے چونکہ پورا پاکستان گانا دے پھرنا وا، ہزاراں واقعات سامنے ہوندے، ساری جائیداد کلوہم بابے نے بیٹیاں نو دیتی، لیکن بابا جی اتنے نماز تہجد کم نہیں جی ہونی، اتنے تیریاں نمازاں روزے کم نہیں آن گے۔ اگر تو بیٹیاں دا حق بیٹیاں نو دے کے ٹر گیا قیامت کے دن اس زمین کے 7 توق جہنم دی اگ دے بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان۔ تو کی سمجھنا؟ اپنی قبر بھاری نہ کر، اپنی اولاد دے اندر انصاف پیدا کر۔ میں اگلے دن ایک بابا ویکھیا تکبیر اولا دا نمازی، صف اول دا نمازی، تے پٹواری بھی جا کے آندا ہے اے میریاں 3 بیٹیاں نے کاغذات چ مار چھڑ، جنہیں کو چاہ پانی لینی ہے تے لے لے۔ تکبیر اولا دا نمازی، قرآن نے کیا لِلذَّكَرِ مِثْلُ حَظِّ الْأُنثَيَيْنِ، بیٹی دے ایک حصہ تے مذکر دا، او ظالمہ تینوں رب نے ڈبل دیتا ہے تے ڈبل لے کے بھی راضی نہیں، او دا ایک بھی کھونے، او دا ایک بھی وارا نہیں کھانا۔ دنیا دا سب تو بڑا گناہگار انسان ہوئے جڑا کسے دا حق مار کے اپنے گھر چ لے آندا ہے، حق والے نو دے حق تو محروم کر دیتا ہے۔ اللہ کہندے نے وَيَوْمَ نَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا، یہ جڑے مجرم نے لوکاں دا حق چھینن والے، قیامت دے دن انہاں نو اکٹھا کراں گا، انہاں دیاں اکھاں نیلیاں تے پیلیاں ہون۔ میرے بھائیو، حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی، کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان لہو سلاس بنات فصبر علی لؤوائہن وزرائہن وسرائہن ادخلہ الجنت بفضل رحمتہ ایاہن۔ فرمایا میرے محبوب فرماندے نے جدیاں 3 بیٹیاں نے او دے تے صبر کردا ہے، پھر انہاں نو جگہ دیندا ہے، انہاں دی پرورش کردا ہے، انہاں نو پالدا ہے، انہاں دے حقوق دا خیال رکھدا ہے۔ آقا فرماندے نے ادخلہ الجنہ بفضل رحمتہ، اللہ قیامت دے دن اپنی خاص فضل تے رحمت نہ اس بندے نو اللہ جنت چ داخل کر دے گا۔ سبحان اللہ، سبحان بفضل رحمتہ، صرف رحمت ہی نہیں نال فضل بھی شامل کیتا رب نے۔ اپنے فضل تے رحمت نہ اللہ اس بندے نو جنت دا۔ ایک صحابی کہن لگا اللہ رسول جدیاں 2 ہون، فرمایا جدیاں 2 وی نے انہاں نو پالدا ہے، انہاں نو جوان کردا ہے، انہاں دی تربیت کردا ہے، انہاں دیاں شادیاں کردا ہے۔ فرمایا دی پرورش کرنے والا بھی جنت جائے گا تے جنت میرا ساتھ بھی اللہ دے گا۔ ایک صحابی آندا اللہ رسول جی دی ایک ہوئے، فرمایا ایک بیٹی دی پرورش کرنے والا بھی جنت دے اندر میرے نال ہی ہوئے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے بھائیو آؤ نہ ذرا غور نہ سنو، میں ایک حدیث اور لگا بیان کرن۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، یہ بھی حدیث ہے، یہ واقعہ دجا ہے۔ ادھر بھی ایک بی بی آندی ہے تے 2 بیٹیاں لے آندی ہے نال، 2 بیٹیاں نال نے اماں عائشہ دے گھر آندی ہے۔ ماں جی فرماندیاں نے میں 3 کھجوراں نے، اوتھے 1 کھجور سی بخاری مسلم دی، ایتھے 3 نے۔ اماں جی فرماندیاں نے ایک ایک اودیاں بیٹیاں نو دینیاں تے ایک میں اس بی بی نو دے دیاں۔ بیٹیاں نے اپنی اپنی کھجوراں کھا لیاں تے ماں دے کولوں مطالبہ شروع کر دیتا ہے تے ماں نے اپنے والی کھجور دے 2 ٹکڑے کیتے، ایک او دے منہ چ پا دیتا ہے تے ایک او دے منہ چ پا دیتا۔ آپ کھاتے ہی نہیں۔
اما جی فرماندیاں نے میں منظر وینی ہاں جگاں دے پیر آوندے نے میں سارا واقعہ سنانی ہاں تے آقا فرماندے نے ان اللہ قد اوجب لها بہل جنت او آتک بها من النار جگاں دے پیر فرماندے نے عائشہ رب نے اس بی بی تے اپنی جنت نو واجب کر دیتا ہے تے جہنم دے کولوں اللہ نے اس بی بی نو آزاد کر دیتا ہے وہ اپنی بیٹیاں نہ اینا پیار کر دیے بیٹیاں نہ پیار کرن دی وجہ تو جنت واجب ہو گئی ہے جہنم دی اگ تو بی بی آزاد ہو گئی الادب المفرد دی روایت ہے لقد رحمہ اللہ برحمتہ صبیہا اپنی دو بچیاں تے اونے رحم کیتا اللہ نے اس بی بی تے رحم کر دیا سبحان اللہ سبحان اللہ تے اس واسطے میں کہنا ہوں وا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا دو بیٹیاں من آلہ جاریتین دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا ہویا ساتھ نصیب نبی دا پر آلہ رتبے پا گیا اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آیا مرشد میرا تیرا سی گل کل جگ نو سونا سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا وہ آلہ رتبے پا گیا بیٹی روندی تے کرلاندی سی بیٹی روندی تے کرلاندی سی رو رو کے ہاڑے پاندی سی زندہ دفنائی جاندی سی سونا رحمت بن کے آ گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا جے دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا دو بیٹیاں لاہوریو دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا نالے پالے گا خوب سنبھالے گا وہ آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی ماں لوگو ہندی اپنی اپنی تھاں لوگو اے بن دی اے جنت دی چھاں لوگو سونا پاک نبی رتبے عطا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بیٹی خوشبو پریا پھل لوگو جیڑے مل نہ ملے جیڑا مل نہ بازاروں ملے مل لوگو جیڑا ملے نہ بازاروں مل لوگو بیٹی خوشبو پریا پھل لوگو جیڑا ملے نہ بازاروں مل لوگو یہ تہیرا ہے ان مل لوگو پسروری مکدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا آئیے ذرا غور کیجئے قرآن وال حضرت موسیٰ علیہ السلام اللہ اکبر کبیرہ نبی موسیٰ علیہ السلام گئے نے مدین دا علاقہ تے ویکھیا پوری قوم اپنے اپنے ڈنگراں نو بکریاں نو پانی پلا رہی ہے تے نبی موسیٰ علیہ السلام اگے ہو کے آندے نے نی میریو بیٹھیو تھوڑا باپ کوئی نہیں تھوڑا ویر کوئی نہیں تے جدوں دکھی دل جڑے نے وہ چھیتی ڈول پیندے نے نبی موسیٰ علیہ السلام پوچھ دے نے تے دوویں پینا رو پیندیاں نے قرآن آندا ولما ورد ما بنیا ما مدین وجد علیہ امتا من الناس یسکون ووجد من دونهم امرأتین تزودان
قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وابونا شيخ كبير. اللہ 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 جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما. اللہ جنہ نو نریاں بیٹیاں دیتیاں نہیں اللہ بیٹے عطا فرما. اللہ نورینا اولاد رلمی ملمی بارش پا اللہ. اللہ جنہ نو بیٹے دیتے نہیں بیٹیاں دے, جنہ نو بیٹیاں دیتیاں نہیں اللہ بیٹے بھی. قرآن آندہ ہے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ. مدین دا علاقہ کوئیں دے اتے پوری قوم پانی پلا رہی ہے. اے بچیاں دو پیچھے کھڑیاں نے. نبی موسیٰ دے نے تسی نہیں پانی پلان ڈیاں. فرمایا وے اللہ والیا اینا دا ودیا پانی اسی اپنے جانورانو پیانیاں وا. او جڑا بوک ہے ساڑھے کولو پانی نکالیا نہیں جاندہ. تے نبی موسیٰ علیہ السلام فرماندے نے تھوڑا ویر کوئی نہیں. موسیٰ آکھیا نی تسی اکیلیاں مال چراون آیاں تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں. اگے ہوندا سی نال او ساڈے تے ساڈا باپ پیارا. موسیٰ کیا ہوڑ نہیں ہوندا تھوڑا باپ پیارا. تے بچیاں کیا دیئے بچیاں دیاں نے سن تو ساتھوں مومن مخلص نے کا باپ ساڑے تے ہون آئی سخت ضعیف بڑے پا. موسیٰ نو بیٹیاں کی آندے باپ ساڑا ہون بڑھرا ہویا تے جسے وچ کمزوری اسی دو میں پینا بکریاں چاریے تے ویر نہیں ساڑا کوئی ہے. کل علاقہ دشمن ساڑا ہے کل علاقہ دشمن ساڑا تے پانی پین نہیں دیندہ. باپ ساڑے دا ایہوئی قصور ہے کہ ایکوئی رب پجیندہ. اللہ اللہ نبی موسیٰ علیہ السلام نے او جڑا بھوکا ہے 40 بندے کٹ دینے کلے نبی موسیٰ ہی کٹ چھڑے تے بکریاں نو پانی پیان دینے. بکریاں پانی پی کے رج گئیاں تے گھر گئے نا تے نبی دی نگاہ بڑی امیق ہویا کر دی. نبی شعیب نے ویکھیا نا تے کہن لگے میری ہوتیو ایک گل تے دسو اج اگے نالوں زیادہ بکریاں رجیاں نے خیر تے ہے ابا جی کچھ نہیں. ایک بڑا خوبصورت نوجوان سی تے بڑا شرم و حیا والا سی. انہیں نظرہ تاں کر کے بھی نہیں ویکھیا نظرہ نیویاں کر کے ساڑھے نہ گلاں کردہ رہے تے سانو پوچھدا سی تھوڑا باپ کوئی نہیں تھوڑا ویر کوئی نہیں تسی جنگل بیابان چ کتے دوویں پینا بکریاں پئیاں چار دیاں ہو تے تھوانو پتہ ہے مجبوریاں بندے کو بڑا کچھ کرا دیندیاں نے. تے ابا جی ایسا کیا اگے تے ساڑے ابو ساڑے نال ہوندے سن ہن او بڈھرے ہو گئے نے تے ویر ساڈا ہے ہی کوئی نہیں. اے ویکھ لے اللہ دی قدرت ہے. نبی شعیب دیاں دھیاں ہی دھیاں نے بیٹا منگدے رہے رب نے نہیں دیتا. تے ابا جی انہیں پانی کڈ کے بکریاں نو پیایا تے نبی شعیب سمجھ گئے اے جڑا پانی پیان والا ہے لگتا ہے اے بھی کوئی نبی ہے. تے قرآن کی آندہ جے پیا پانی پیا کے نا فَسَقَى لَهُمَا ثُمَّ تَوَلَّى إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ. ایک درخت دے تھلے کھلو گے پانی پیا کے تے آندے نے اللہ عرشاں والیا
فقال رب انی لما انزلت الی من خیر فقیر. اللہ روٹی چاہیے. عرشاں تو آواز آندی ہے موسیٰ کتھے روٹی لبدا پھرنا ہے؟ تینوں روٹی بھی دیاں گا تے روٹی پکان والی بھی دیاں گا. اللہ اللہ. ادھروں نا نبی شعیب نے اپنی بیٹی نو بھیجیا جا پتر انہوں بلا کے لیا نا اس نوجوان نو. مدین دے علاقے چ ایک بیٹی ٹری رب نے اودی چال تے شرم و حیا نو اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر. سبحان اللہ سبحان اللہ. یہ ٹر دی یہ قرآن کی آندا ہے. فرمایا فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین. اے چال چل کے آؤندی ہے. اللہ نے ایدی حیا نو اللہ نو نبی شعیب دی بیٹی دی ٹور اتنی پسند آئی اللہ نے قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا ہے. دعاں وچوں ایک ٹور دی آئی اوپر طور شرم دے میرا باپ تینو صد بلائے تے دیندا ہی اجر کرم دے. موسیٰ اجر لینا نہ چاہے پر بھوک نے بہت ستایا. اگے لگ ٹری او بی بی مگر موسیٰ صدایا. محدثی نے لکھا بی بی اگے اگے جا رہی ہے تے موسیٰ دی نگاہ جدوں دے پیراں تے پئی تے ہوا دے نال او دے گٹے ننگے ہو گئے. تے نبی موسیٰ نے بی بی تو پیچھے آ جا میں اگے لگنا جدھر مڑنا ہوئے پچھو ٹیں مار دیں وٹا سٹ دیں کوئی ٹھیکری سٹ دیں او دے نال میں ادھر نو مڑ جاواں گا. ویکھو کتنا شرم و حیا ہے. میرے بھائی اگر چاہنے کہ تیرے کارتیاں دی کوئی شرم و حیا کرے تو بھی اپنی آنکھ سے شرم و حیا پیدا کر. امام شافعی رحمہم اللہ فرماندے نے جڑا زانی ہے نا بدکار ہے اس وقت تک انہوں موت نہیں آئے گی. زانی تے زنا ہو دیتے قرض ہے جب تک وہ دی قرض بیوی ادا نہ کرے یا بیٹی ادا نہ کرے یا بہن ادا نہ کرے یا ماں ادا نہ کرے اس وقت تک زانی مر نہیں سکتا. میرے بھائی اللہ سانو سارے نو ساڈیاں اکھاں چ حیا پیدا کر. بے حیا بندے دی کوئی زندگی نہیں. نبی موسیٰ علیہ السلام دا حیا دیکھو اجے گٹیاں تے نظر پئی. یہ دا مطلب ہے بی بی نے اپنے گٹے بھی کجے سن. جیڑی بی بی اج گٹے ننگے کر دی عورت نہیں. ہن بندیاں نو کیا سلوارا تاں رکھو گٹیاں تو بندے ٹھا رکھ دے نے. بیبیاں نو کیا ٹھا رکھو تاں رکھ. ویندا نہیں اتیاں پنڈلیاں تک سلوارا چکیاں گلاں چ دوپٹے پائے نے تے ہر کوئی سانو ویندا ہے ویکھے نہ تے ہور کی کرے. 2-3 کلو گوشت لیاونا ہوئے بکرے دا انہوں اخبار چ لپیٹ کے لیاونا تے 2-2.5 من دا گوشت ایویں لگا پھرے اینوں کڈن دی کوئی لوڑ نہیں. دنیا دا سب تو بڑا دیوس آدمی ہوئے جدی بیوی جدی بیٹی جدی بہن جدی ماں اپنے گھر چوں بے پردوں کے بازار دی سی. اس دیوس نو 500 میل تک جنت دی خوشبو نہیں آئے. تسی اینو بڑائی سمجھتے ہو؟ آج ساڈیاں شادیاں دا حال ہو چکیا ہے وچے ہی موویاں بنانے والے لگے پھر تیرے منہ چوک. بولو بڑے بڑے دیندار گھر دا گھراں دا بیڑا گرک ہو گیا ہے. ہویا کہ نہیں؟ بولو تے صحیح. دلہن والے کمرے چ جا کے بغیرت تصویراں کھچدا ہے انہوں کوئی ڈکن والا نہیں کوئی شرم و حیا نہیں. اہل حدیثوں بریلویوں دیوبندیوں
جڑے گھر دے حاکم نے قیامت دے دن اللہ نے پوچھنا پوچھیا تیرے کو جا بیٹی نو پردہ کراؤ بیوی نو پردہ کراؤ اپنی بہن نو بات پرد کر کے باہر نکلو بیٹی دی پرورش اچھے طریقے نہ کرو اگلے گھر چ جائے انہوں نے پتہ لگے کوئی خاندانی عورت ساڈے گھر چ میرے بھائی سنیے نبی علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی فاطمہ ہوندی نا تے آقا کو استقبال کرنے واسطے اٹھ پئی بیٹی نو پھڑ کے سینے نہ لاندے حضرت فاطمہ دے متھے تے بوسا دیندے کدی سجے باندھے کدی کھبے باندھے میرے پیغمبر دیاں جنیاں بیٹیاں نے ساریاں نہ اللہ دے رسول پیار کر دے رہے پتہ جی نا زینب جدو شہید ہوئی ہے حبار بن اسود نے نیزہ ماریا تے نبی دی رو رو کے داڑھی تر ہو گئی تے نال کی کیا ہے رحمت للعالمین نبی ہے فرمایا حبار تھانوں بیت اللہ دا چمڑیا بھی نظر آ جائے تے اونوں پھر بھی معاف نہیں جے کرنی وہ ایک وکری گل ہے نا بعد چ معاف کر چھڈیا میرے نبی رقیق القلب انسان سن انتہائی نرم گو نرم مزاج اللہ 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 نبی نو بھی رب نے پہلو 4 بیٹیاں دتیاں بیٹے بعد چ پیدا ہوئے جیڑی چیز رب نے نبی واسطے پسند کی ہے اس دور چلا جنہوں پہلے بیٹی دے دو دنیا دا خوش قسمت انسان ہے نبی علیہ السلام نے فرمایا اس بندے تے رب راضی ہے جنہوں اللہ نے پہلی بیٹی عطا کی میں تھانوں ریاض دا واقعہ مولانا عبد المالک مجاہد صاحب نے ایک نقل کی ریاض ایک بندہ سی انہوں خواب آئے بار بار فلانے بندے نو وہی عمرہ کرا 1 دن 2 دن 3 دن او دا نمبر بھی انہوں خواب سے دس دیتا انہیں نمبر ملایا واقعہ تھا نہ گئے بندہ ملے انہیں کہا بھی میں تینوں عمرہ کرانا چاہنا انہیں کہا مینوں کہا عمرہ کرانی میں تو کدی نماز نہیں پڑھی میرے سے کتوں کدی دل آئے تو میں پڑھ لی بہرحال اصرار کر کے نا اس بندے نو عمرے تے لے گیا عمرہ کر کے فارغ ہوئے آخری دن جدو آن لگے نے تے آندا میں 2 نفل نہ پڑھنا 2 نفل نیت لیندا ہے مطاف دے اندر مقام ملتزم دے سامنے جدو آخری سجدے چ جاندا ہے تے اس بندے دی روح پرواز کر جاندی ہے اتنی اچھی موت پھر عمرے تے گیا پھر مکے دے اندر مکہ ہی نہیں پھر حرم دے اندر حرم ہی نہیں پھر حرم دا سیر پھر سیر ہی نہیں مقام ملتزم دے سامنے ایدی میت نو لے کے ریاض پہنچا دی بیوی نو جا کے آندا گل اے مینوں اینے دیر خواب آندا رہیا میں نو زید ہو کے کھڑیا اینو موت بھی سجدے دی حالت چاہیے تے جس حالت چ بندے نے مرنا ہے اسی حالت چ قیامت نو اٹھنا ہے اے ہن قیامت تک سجدے چ پیار رہے گا اللہ موت دے تے ایسی دے اونچی کہہ جو آ گئی اللہ تیرے کولو موت مانگنے آ شہادت دی منگنے اللہ موت آئے نماز پڑھ دے اللہ اس وقت تک سرو دنیا تو نہ کھڑی جب تک تو ساڈے تے مکمل راضی نہ ہو اے دعا اللہ اللہ پوچھیا دی بیوی آندی ہے نماز تے پوری پڑھدا سی لیکن ایک عمل دا بڑا اچھا سی اے نال ہی نا ایک گوانڈن ہے اے بی بی بیوہ تے اودیاں بیٹیاں نے بچیاں نے ایک او دا بیٹا ہے جو اپنے گھر لے آندا سی بچیاں واسطے او یہ دے بچیاں واسطے لے آندا سی مہینے بعد اگر سودا اپنے گھر چ پاندا ہے تے او دے گھر وی دے کے آندا ہے تے او جڑی بیوہ عورت ہے نا وہ بڑی نیک بی بی ہے جدوں دی خدمت کردا ایک ہی آندی سی اللہ تیری موت تیرا خاتمہ بالایمان کرے اونا یتیم بچیاں دے پالن دی وجہ تو بیوہ عورت دی خدمت کرن دی وجہ تو یتیمان دے پرورش کرن دی وجہ تو یتیم بھی سن بچیاں بھی سن بیوہ عورت سی 3 کام ہو گئے نا اونا دی پرورش کرن دی وجہ تو رب نے اس بندے نو موت دیتی ہے مقام ملتزم دے سامنے مطاف دے اندر اونا بچیاں دی خدمت کرن دی وجہ تو بچیاں نو پالن دی وجہ تو یتیم بچیاں نہ پیار کرن دی وجہ تو بیوہ دی خدمت کرن دی وجہ تو اللہ نے سجدے دی حالت دے اندر موت عطا کر یہ کوئی چھوٹی گل نہیں بہت بڑی بات ہے میرے بھائیو اپنی بیٹیاں دی پرورش کیجئے
بیٹیاں نو پالو. اللہ اکبر کبیرہ. رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے. رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے. اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے. ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے. ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے. ماں باپ دی ہمت ہوندیاں نے اللہ رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے. کئی دفعہ نا بچی بیٹی حاجی رمضان صاحب نے اللہ تعالیٰ انہوں نے صحت دے زندگی دے بھائی اشفاق صاحب بھی بیٹھے نے اور اس طرح دیگر رفقا سارے دیا ماشاءاللہ بیٹیاں ہیں. حاجی رمضان صاحب نے میں باہر تا نہیں رہندا میری بیٹی جڑی وہ میرے تو بغیر نہیں سکتی. اس طرح ہی بھائی عبد المنان صاحب یعنی بیٹیاں دا پیار بیٹیاں دی محبت بیٹیاں دی عقیدت بیٹیاں تو کافی ہٹ کے ہوتی. اب پیچھے جو ہے نا ایک ویڈیو وائرل ہوئی شاید تو ہاں دیکھی ہوئے وہ بیٹا تے بیٹی تے ایک باپ بیٹھا ہے وہ یسو پنجو کھیل رہے ہیں تے بیٹا جب باپ نے ہاتھ کیتا تے بیٹے نے ٹھا کرتی سٹی ہے تے جب بیٹی اگے باپ نے ہاتھ کیتا بیٹی نے ہاتھ باپ تے پھڑ کے چوم لے. اجے نکی جی بچی ہے اینی عمر نہیں سمجھ نہیں. میں جدو ایک کلپ دیکھا میری چیخاں نکل گئی کیوں بیٹی ہے انہیں باپ نو ماریا نہیں بلکہ باپ دے ہاتھ چوم کے باپ دے گلے نہ لگ. یہ تیاں دی محبت دعا کریا کرو اللہ جنہ جنہ نو بیٹیاں دتیاں نہیں انہاں دے نصیب بھی چنگے کر. بیبیاں تسی بھی کسی دی بیٹی تے ظلم نہ کریا اور تسی بھی اپنی بیوی نو گالیاں نہ دیا کرو اپنی بیوی نو ماریا نہ کر. ایتھے ہن رشتہ دار سجیو کھبیو بھن بھائی چکدے نے تے آن کے بیوی تے غصہ کر لے سارا ملبہ بیوی تے سٹ دیتا بیوی نو چڑکیا بیوی نو گالاں کڈیاں نے بیوی نو مارن دی کوشش کی تھی. ایک میری گل اج دھیان نہ سن لو نقطے والی. خامد عورت دا لباس ہے تے عورت خامد دا لباس ہے. تے لباس دا معنی کی ہوندا ہے لباس جڑا نا جسم دے اوتے کوئی زخم ہوئے کوئی کمی ہوئے لباس اونوں کجدا ہے. خامد تے ایوب خامد دیاں کمیاں جیڑی عورت اپنے بہن بھائیاں چ رشتہ داراں چ بیان کرے سمجھو دے خامد دی عزت دا جنازہ نکل گیا. تے جیڑا خامد اپنی بیوی نو اپنے بھائیاں چ رشتہ داراں چ بیٹھ کے ذلیل کردا ہے بستی کردا ہے سمجھو دی عزت دا جنازہ بھی نکل گیا. اور بند کمرے دے اندر ایک دوسرے نال جو مرضی کرو جیڑی بی بی اپنے خامد دے گھر دے راز دیندی ہے کسی کی کیا قرآن نے نبی نوح تے لوط دیاں بیویاں فخانتاہما خیانت کی سی محدثین نے لکھا ہے وہ اپنے خامداں دے گھر دے راز نو قوم دے سامنے بیان کردا تے رب نے کی کیا کی لدخل النار دوویں جہنم چ جان گیا. بیویاں نبی دیاں اگر نبی دیاں بیویاں اپنے خامد دا راز آؤٹ کرن تے رب کہندا جہنمی ہے تے امتی دی بیوی اگر راز آؤٹ کرے تے اے جنت چ جائے گی. بیویاں اپنے خامد دی عزت عورت بنا دی ہے. عورت جیڑی عورت اپنے خامد نو رشتہ داراں وچ بست کر دی ہے پوری زندگی او دے خامد دی پھر عزت تے وقار بن نہیں سکتی. یہ گل یاد رکھ اپنی بیوی نو عزت دیو تیرے بچیاں دی ماں ہے اپنی بیوی نہ جویں کرنا کل نو تیریاں بیٹیاں نہ بھی اوویں اگلے گھر چ ہونا ہے. یہ ورکا پاٹ چل تو اج کسی دی بیٹی تے ظلم کرنا ہے مارنا ہے گالاں کڈنا ہے دکھ پہنچانا ہے تیریاں بیٹیاں اگلے گھر جس ٹوپے دینے اس ٹوپے لانا نہیں ہو. یہ دنیا مقاصد عمل ہے جیسا کرو گے ویسا بنو. اپنی بیویاں نال پیار کرو انہاں دیاں کمیاں کوتاہیاں نو درگزر کرو. جاؤ میں ممبر رسول تے کھڑا باوضو قرآن اگے پیا اپنی بیوی دیاں کمیاں کوتاہیاں نو درگزر تو کر صلہ رحمی پیدا کر اللہ تیرے واسطے رزق دے پھاٹک نہ کھولے تے مینوں پھڑ لے. اس واسطے میرے بھائیو بیٹیاں نہ ظلم نہ کرو بیٹیاں دے حق نہ مارو تے فرمایا ماں نال دعاواں وفاواں
کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے رب دی رحمت ہوندیاں نے دھیاں تے پراؤنیاں ہوندیاں نے انہاں اگلے گھر ٹر جانا ہے نبی علیہ السلام نے جدو اپنی بیٹیاں نو ٹوریا تے نبی دیاں چیخاں نہیں نکل گئیاں پیغمبر روئے نے جتوں دا ناگ ہوئے اتھے ہی چنگا لگدا ہے اے بیٹیاں نو اگلے گھر ٹر جان تے بیبیاں تسی بھی پیچھے شر نہ دیا کرو بیٹی دا گھر آباد کر دیے تے ماں وساندی ہے تے ماں جدوں دی ہر گل ایتھے سنو تیرے نال کوئی گل نہیں پتر ہے ٹیلی فون لے لے تے سائڈ تے ہو کے مینوں دس دی کی کردے نے تیرے نال اونے وسنا کٹائی نکی نکی گل بھرا دے لے ہی 6 بھراواں اہی کدے واسطے ہو وقت یہ گل نہیں کہہ رہی اگر وہ گل تھوڑے نہ کرتی انہوں کہو پتر دوسریاں بھی ویاہنیاں نے اپنے گھر دے وچوں جتھے تینوں بھیجیا ایتھوں ہن تیرا جنازہ نکلے اسرا 100 واری آ لیکن ناراض ہو کے نا وہ پوری کائنات دے سردار محمد نے حضرت فاطمہ نو کی کیا سی فاطمہ علی نے ناراض ہو کے تے آقا کی فرماندے نے فاطمہ اس حالت سے تینوں موت آ جاندی محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھایا تے اسی ساڈی دھی ہے سینے نہ لانے قرآن نے کی کیا ہے قرآن نے کیا جو خامد تے بیوی دا جھگڑا ہو جاندہ ہے نا بیوی اپنے خامد تے گھر چ رہے گھر چھڈ کے ماں باپ تے کرنا ہے اگر غصے چاڑ کے انہیں ایک طلاق دے دی پھر بھی خامد تے گھر چ رہے اسی اور ماں خامد بیوی دا جھگڑا ہوتا ہے پہلو بیٹی نو اگے لا کے اپنے گھر لے انہیں قرآن نے کیا اتھے ہی رہے پھر صلح دے چانس زیادہ ہے اللہ اللہ نہ شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں نو ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے اے لے کے آندیاں رحمتاں نے بابا دے رزق وچ برکتاں نے بڑیاں با برکت ہوندیاں نے تے گل بڑی پیاری ہے وہ حدیثاں دا ترجمہ ہے ماں باپ آن چھڑان گیاں دوزک آن بچان گیاں ماں باپ آن چھڑان گیاں دوزک آن بچان گیاں دوزک تو چھٹکارا ہوندیاں نے جد ڈولی چ بہ کے ٹر جاندیاں بھریا ویڑا سنجا کر جاندیاں جد ڈولی چ بہ کے ٹر جاندیاں بھریا ویڑا سنجا کر جاندیاں ویڑے دی رونق ہوندیاں نے رب دی رحمت ہوندیاں نے دھیاں تے پراؤنیاں ہوندیاں نے اس واسطے میرے بھائیو اللہ سانو سارے نو پیغمبر دی سیرت نو آقا دی صورت نو اپنان دی توفیق عطا فرمائے اور اپنی بیٹیاں نا پیار کرن دی توفیق عطا فرمائے